اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فأنزل السکینۃ علیہم وأصابہم فتحا قریبا صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی ذوالحجہ دی 18 تاریخ ہے اور 18 ذوالحجہ دا او دن ہے جس دن دے اندر نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے دور دماد دو بیٹیاں دے خاوند سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ جنہاں تے ظلم و زیادتی کر کے انہاں نو شہید کیتا گیا دعا ہے کہ اللہ پاک نبی پاک دے تمام صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ
جتھے نبی پاک دے اے صحابہ اپنی قبر دے اندر آرام گاہاں دے اندر آرام فرما رہے ہیں، اللہ پاک درجات بلند فرمائے، اللہ پاک اپنی رحمت انہاں دی قبر تے نازل فرمائے، اور اللہ پاک انہاں صحابہ دا جذبہ ایمان جو اللہ پاک نو پسند ہے، سانو اس دے مطابق جذبہ ایمان اپنان دی توفیق عطا فرمائے۔ اور دوسری بڑی افسوسناک ایک بات کہ یہودی عیسائی اللہ دے دشمن، اللہ دے باغی نافرمان، جنہ دی نظر دے اندر اللہ پاک دے کلام قرآن مجید دی کوئی قدر و اہمیت نہیں، جنہ نے گزشتہ روز سویڈن دے اندر قرآن مجید نو نظر آتش کیتا ہے، ساڈی اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک ایسے لائن قسم دے یہودیاں نو تباہ و برباد فرمائے، اور اللہ پاک سانو قرآن دا دفاع کرن دی توفیق عنایت فرمائے۔ اللہ پاک قرآن دی عظمت فضیلت نو سمجھن دی اور اس قرآن دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ جس طرح کوئی بندہ مرتد ہو جائے، اللہ پاک دی گستاخی کرے، رسول اللہ دی گستاخی کرے، جس طرح وہ واجب القتل ہے، اسی طرح جڑا بندہ قرآن نو نظر آتش کرے، قرآن دی توہین اور گستاخی بے ادبی کرے، کیونکہ قرآن اللہ پاک دا کلام ہے، او بندہ بھی، او لائن، او لانتی خبیث جس نے قرآن دے بارے برا خیال کیتا، قرآن نو نظر آتش کیتا اور مسلمانہ دے ایمان نو للکارن دی کوشش کیتی ہے، ان دی بھی سزا ایک ہوئی باندھی ہے کہ ان دا بھی سر تن تو جدا کیتا جائے، اس نو تباہ و برباد اللہ کر دے۔ قرآن مجید نبی پاک علیہ السلام دے صحابہ دا تذکرہ کرتا ہے، قرآن مجید اللہ پاک دی پاک کتاب، پاک کلام ہے، اور اس قرآن دے اندر اللہ پاک نے نبی پاک دے صحابہ دا ذکر کیتا ہے، اور نبی پاک دے انہاں صحابہ دے وچوں سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ اج دا دن جڑا ہے مدینے دے اندر نبی پاک دے صحابہ واسطے بڑا مشکل ترین لمحہ سی، کیونکہ نبی پاک علیہ السلام دے جان تو بعد حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ تیسرے وقت دے خلیفہ امیر المومنین بنے نے۔ اللہ پاک کو دعا ہے کہ اللہ پاک عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے جنت دے اندر درجات نو بلند فرمائے، جو مقام اللہ پاک نے عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو عطا فرمایا، اے مقام و مرتبہ فضیلت اور عظمت اللہ پاک نے دوسرے صحابہ نو بھی عطا نہیں فرمائی۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی نظر اندر جو اہمیت، جو فضیلت اور عظمت عثمان دی پیدا فرمائی ہے، اس طرح دی عظمت اور فضیلت نبی علیہ السلام دی نظر اندر دوسرے صحابہ واسطے نہیں۔ نبی پاک دے صحابہ سارے ہی افضل، بہتر اور اعلیٰ نے، لیکن مقام جس طرح اللہ پاک نے عطا فرمایا ہے، اس دے ایمان دے لحاظ دے نال، اور عثمان کون ہے، اور نبی علیہ السلام دی نظر اندر عثمان دی قدر کیے۔ قرآن مجید اندر اللہ پاک نے نبی پاک دے صحابہ دا ذکر کیتا ہے، اور اللہ پاک نے سانو حکم کی دیتا ہے۔ اللہ پاک نے قرآن دے اندر فرمایا کہ تسی ایمان والے مومن متقی پرہیزگار تساں اسلام نو قبول کیتا ہے،
तुहाडे दीन इस्लाम नू कबूल करन दी अल्लाह पाक नू ज़रूरत नहीं, जे तुसी नबी दे सहाबा दी तरह कबूल ना करो तां। अल्लाह पाक ने फरमाया कुरान दे अंदर, फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इह्तदौ व इन तवल्लौ फ़इन्नमा हुम फ़ी शिकाक फ़सयकफ़ीकहुमुल्लाह व हुवस्समीउल अलीम। अल्लाह पाक ने फरमाया, जे तुहाडे विचों कोई बंदा चाहता है कि अल्लाह उस बंदे दा ईमान अपनी बारगाह दे अंदर कबूल फरमा लवे, अल्लाह पाक इस बंदे दा दुनिया दा जज्बा ईमान जो इन्हें अपनाया अल्लाह पसंद करे, इस बंदे दी नेकी पसंद करे, इस बंदे दा दुनिया ते दीन ते रह के चलना अल्लाह पाक नू पसंद आ जाए। अल्लाह पाक ने ईमान ले आन दी मिसाल पेश की है, फरमाया फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इह्तदौ व इन तवल्लौ फ़इन्नमा हुम फ़ी शिकाक। फरमाया जे तुसी चाहते हो हदायत हासिल करना चाहते हो, जे अपना ईमान अल्लाह नू पसंद करवाना चाहते हो, फिर इंज करो फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इह्तदौ। जिवें नबी पाक दे सहाबा ने ईमान ले आंदा है, अल्लाह तुहानू बतौरे मिसाल पेश करदा है, तुसी मेरे नबी दे सहाबा दी तरह ईमान ले आओ ते फिर तुसी हदायत वाले जे। सहाबा जैसा ईमान, सहाबा दा ईमान कैसा है? सहाबा नेकी नू नेकी समझदे, गुनाह नू गुनाह समझदे, हलाल नू हलाल, हराम नू हराम समझ के जिंदगी गुजारी। फरमाया जे मेरे नबी दे सहाबा दी तरह उन्हां दी तरह तुसी ईमान ले आओ ते फिर तुसी हदायत वाले जे। फरमाया तुसी इंज ईमान ले आओ जिवें मेरे नबी दे सहाबा ईमान ले आंदा है, ते जे तुसी इंज दा ईमान ले आओगे ते फिर तुसी सारे दे सारे हदायत याफ्ता जे, फिर तुसी हदायत पा लवोगे। अगली बात फरमाई व इन तवल्लौ फ़इन्नमा हुम फ़ी शिकाक, और अगर तुसी मुँह फेर लवोगे, सहाबा दी तरह ईमान नहीं ले आओगे, इस्लाम नू छड़ देवोगे, अपना मुँह फेर लवोगे, ते सहाबा दे मुकाबले अंदर जिस तरह नेकियां उन्हां ने कीतियां ते जिस तरह तुसी अपना किरदार पेश करोगे, जे ईमान सहाबा दी तरह नहीं ले आओगे, फिर अल्लाह पाक नू तुहाडे ईमान दी कोई ज़रूरत नहीं। ते जेड़ा नबी पाक दे इस दीन तो मुँह फेरेगा, जेड़ा नबी पाक दे मुकाबले अंदर, जेड़ा नबी पाक दे सहाबा दे मुकाबले अंदर खड़ा हो गया, अल्लाह पाक नू इन्हां दी कोई ज़रूरत नहीं। अल्लाह पाक उन्हां वास्ते काफ़ी है जिन्हां नबी पाक दा कलमा पढ़िया ते मुसलमान बने ने। फरमाया तुसी नबी दे सहाबा जैसा ईमान ले आओ, फिर जाके तुहाडा ईमान अल्लाह नू पसंद होएगा। ते नबी पाक दे सहाबा दे विचों उस्मान रज़ी अल्लाह ताला अन्हो, एक कितनी अजमत वाले सहाबी ने। हज़रत उस्मान दी नज़र अंदर नबी पाक दी किन्नी अजमत है, ते नबी पाक दी नज़र अंदर उस्मान दी किन्नी मुहब्बत है। एक दिन अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हो हज़रत उस्मान दे कोल बैठे ने, ते अबू बकर सिद्दीक उम्रे हज़रत अबू बकर ते हज़रत उस्मान रज़ी अल्लाह ताला अन्हो आपस अंदर बैठे गुफ्तगू कर लैने। अबू बकर उस्मान दे नाल कोई गल्लां कर ले आए, ते इधरों नबी पाक अलैहिस्सलाम दा कोलों गुज़र होया, आप दी नज़र पै गई, एक उस्मान ते दूसरा अबू बकर रज़ी अल्लाह ताला अन्हुमा। अजे अबू बकर ने कलमा पढ़िया, उस्मान ने कलमा नहीं पढ़िया, ते अबू बकर दे कोल बैठे गुफ्तगू कर लैने, ते नबी पाक दा कोलों दी जदों गुज़र होया ते आप भी इधर नू पलटाए, उस्मान ते अबू बकर दे कोल आ गए। नबी पाक जदों तशरीफ ले आए ते अबू बकर ने नबी पाक नू वेखना शुरू कर दिता, उस्मान दी नज़र भी नबी
پاک دی طرف لگ گئی. آپ فرماندے نے اے عثمان بن عفان, اے عثمان رضی اللہ تعالی عنہ, آج جڑا تیرے کول ابو بکر صدیق تشریف فرمائے, انہیں تک کلمہ پڑھیا تے اللہ دی جنت نو قبول کیتا ہے. اے عثمان, میں اللہ دا سچا نبی ہاں, میں اللہ پاک دی طرفوں جو اللہ دا حکم آندا ہے میں اون دے مطابق لوگاں دی اصلاح کرنا. اے عثمان, میں تینوں بھی دعوت دینا تو اللہ دی جنت قبول کر لے, جنت اللہ دی قبول کر, میں تینوں اللہ دی جنت دی دعوت دینا. عثمان, نبی پاک نے حضرت عثمان نو پہلی باری دعوت دیتی ہے تے عثمان دی نظر اندر نبی پاک علیہ السلام دی کتنی محبت ہے. حضرت عثمان جدوں نبی پاک دی طرف دعوت آئی تے فوراً اپنے دل نو وسیع کیتا تے حضرت عثمان فرماندے نے اے اللہ دے پیغمبر, جے تساں مینوں دعوت دے دیتی ہے تے میں تواڈی دعوت نہیں ٹھکرا سکدا. حضرت عثمان فوراً تحقیق کر گئے, نبی پاک علیہ السلام دی تصدیق کی تھی کہ جو نبی پاک علیہ السلام فرماندے نے بالکل سچائے, اے اللہ دا نبی سچائے, اس پیغمبر دا حکم تے پیغام تے دعوت سچی ہے. نبی پاک علیہ السلام دا فوراً کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. کئیاں نو نبی پاک علیہ السلام ساری زندگی کہندے رہے, انہاں نو پہچان ہی نہ ہوئی. اپنے چاچے ابو طالب دے کان اندر جدوں اپنی موت دے بالکل قریب فرمایا, میرے چاچا ابو طالب, تو میری بڑی خدمت کیتی ہے تے میں تینوں دعوت دینا, اگر کلمہ اچھی نہیں پڑھنا میرے کان دے اندر پڑھ دے, کل قیامت نو میں تیرے حق اندر سفارش کراں گا. بار بار نبی پاک کہہ رہے نے, لیکن ابو طالب انکار کیتا. عثمان نو پہلی بار کہہ دیتا ہے تے نبی پاک دی عظمت فضیلت دے تقاضے نو سمجھدیاں ہویا حضرت عثمان نے نبی پاک دی پہچان کیتی تے فوراً کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے. لوگ اجے چاندی مسلمان ہون. حضرت عمر اور حضرت ابو بکر صدیق, عثمان, علی, دیگر نبی دے صحابہ جنہ دے ایمان دی اللہ پاک نے شرط لگائی ہے کہ انہاں دی طرح تانوں میں مثال دینا, تسی ایمان لے آؤ. انہاں دے وچوں عثمان دا مقام کیے. حضرت عثمان اسلام قبول کیتا تے نیکیاں کرنیاں شروع کر دیتیاں. اسلام دی خاطر تکلیفاں برداشت کیتیاں تے مکے دے کافراں نے ظلم و ستم کیتا. عثمان رضی اللہ تعالی عنہ انہاں نے اپنی جان تے برداشت کیتا تے اللہ پاک دی توحید دے کولوں منہ نہیں پھیریا, حتیٰ کہ نبی پاک ویکھ دے نے عثمان دا کردار, حضرت عثمان دا حضرت عثمان دی غیرت تے عزت نو ویکھ دے نے تے آپ دی نظر اندر پھر عثمان دی عزت تے غیرت کیویں جاگی. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اے عثمان رضی اللہ تعالی عنہ, تو اسلام قبول کیتا ہے, تو اللہ پاک دے دین نو قبول کیتا ہے. میں اللہ دا نبی تینوں ویکھنا, مینوں تیرا ایمان تے حیا اور غیرت بڑی پسند آئی ہے, میں تینوں بڑا پسند کرنا. اے عثمان, اگر تسی راضی ہو جاؤ, اگر تسی خوش ہو جاؤ, میں تہاڈا ایمان ویکھیا, میرے دل اندر تہاڈے لئی بڑی محبت ہے, میرے دل اندر تہاڈے واسطے بڑی خیر خائی ہے. اللہ دے پیغمبر کس طرح دی خیر خائی کرنا چاہندے ہو؟ فرمایا عثمان, جیڑی میری بیٹی رقیہ رضی اللہ تعالی عنہا ہے او جوان ہو چکی ہے, میری بیٹی اس وقت شادی دے لائق ہے, اگر تسی پسند کرو میں تانوں بڑا پسند کرنا تے میں اپنی بیٹی نال تہاڈا نکاح کیوں نہ کر دیاں. مینوں بڑا تسی پسند آئے جے, اے امام الانبیاء ساری کائنات دے سردار نبی کہہ رہے نے, آپ نے مال جا دنیا دی زیب و زینت نہیں ویکھی. عثمان دا حیات غیرت, عثمان دا کردار تے عثمان دا ایمان نبی پاک نو پسند آیا ہے. آپ فرماندے نے عثمان, جے تسی آکھو
تے میں تہاڈا نکاح اپنی بیٹی رقیہ دے نال نہ کر دیواں، کیونکہ میری بیٹی ام کلثوم حضرت رقیہ تے نبی پاک دی بیٹی زینب حضرت فاطمہ 4 بیٹیاں نبی پاک علیہ السلام دیاں، جنہ دے وچوں 2 بیٹیاں نبی پاک دیاں، انہاں دے اندر حضرت رقیہ بھی شامل ہے، جنہاں نو ابو لہب دے بیٹیاں دی طرفوں طلاق ملی ہے۔ طلاق شدہ اتنی دشمنی نبی پاک دے نال مشرکین منافقین مکے اور مدینے دے اندر جو کفار منافق اور مشرکین سی، اے اتنی نبی پاک نال دشمنی کرتے، آپ نے اللہ دی توحید دسی۔ ابو لہب نے اپنے بیٹیاں نو حکم دیتا کہ جیڑا نبی پاک دیاں بیٹیاں دا تواڈے واسطے رشتہ طے کیتے ہے تے جاؤ نبی پاک دے دروازے تے جا کے، اجے نبی پاک دیاں بیٹیاں دا نکاح ہو چکیا، رخصتی نہیں ہوئی، کہنے لگا انج جا کے کہہ دیو اساں نبی پاک دیاں بیٹیاں نو اپنے گھر دے اندر رخصت کر کے نہیں لے آواں گے، اسی نبی دیاں بیٹیاں نو طلاق دینے آ۔ انہاں دے اندر حضرت رقیہ بھی شامل ہے، جس دا نکاح نبی پاک نے عثمان نال کرنا ہے۔ آپ فرماندے نے عثمان ابو لہب دے بیٹیاں نے مینوں بڑی تکلیف دیتی ہے، تے جڑیاں میریاں بیٹیاں نے میں محمد صلی اللہ علیہ وسلم نو بڑیاں پیاریاں نے، میں اپنیاں بیٹیاں نال بڑی محبت کرنا، تے تسی مینوں میری نظر اندر بڑے پیارے لگ دیو، مینوں تہاڈا ایمان و جذبہ بڑا پسند ہے، جیڑی تساں دین واسطے محنت کیتی ہے، جیڑی دین واسطے تساں مار کھا کے ثابت قدم رہے ہو، اے عثمان تہاڈا ایمان حیا مینوں پسند ہے، اگر تسی بھی پسند کرو تے میں اپنی بیٹی نال تہاڈا نکاح کر دیاں۔ نبی پاک نے دعوت دیتی، اگوں عثمان بھی پہچان گیا نبی پاک نو، فرمان لگے کہ اللہ دے رسول تسی امام الانبیاء، میں ایک عام جہا بندہ، تے میرا مقدر تے میرا نصیب، میرا مرتبہ، میری عظمت اور فضیلت اس اندر ہی ہے کہ تساں جو خواہش کیتی میں اس نو پسند کرنا۔ اللہ دے پیغمبر مینوں اس تو وڈی اور کی سعادت حاصل ہو سکتی ہے، اس تو بڑا اور کی شرف حاصل ہو سکتا ہے۔ نبی پاک نے اپنی بیٹی رقیہ دا رشتہ عثمان نو دے دیتا، نکاح عثمان دے نال کر دیتا۔ عثمان اجے مکے دے اندر، نبی پاک بھی مکے اندر، حتیٰ کہ نبی پاک علیہ السلام ایک دن اپنے صحابہ نو بیٹھے نے، آپ فرماندے نے میرے صحابہ میں ویکھنا مکے دے اندر ساڈی تعداد بالکل تھوڑی ہے، تے اے سارے کفار تے مشرکین، اے اللہ دے نافرمان تے اللہ دے باغی، جنہاں نو میں اللہ دی توحید دا آواز کیتا ہے، انہاں نے اگوں اعتراض کیتا ہے، انکار کیتا ہے۔ اے میرے صحابہ میں محمد صلی اللہ علیہ وسلم جڑا تواڈے تے ظلم و ستم ہوندا ہے میں اس نو پسند نہیں کردا، اگر میں تانوں اجازت دیواں تے تسی حبشے دی طرف ہجرت کر جاؤ، جاؤ ہجرت کرو حبشے دی طرف۔ تے حبشے دا جڑا بادشاہ اس وقت نجاشی وہ ہے تے عیسائی ہے، لیکن میں امید کرنا تسی مکہ چھڑ کے تے تسی اپنا وطن چھڑ کے اندے کول جاؤ گے، ہے نجاشی بادشاہ عیسائی ہے، لیکن جدوں تسی جاؤ گے توانوں پناہ دے گا، تواڈے تے ظلم و ستم نہیں کرے گا، توانوں رکھے گا، تحفظ دے گا۔ نبی پاک علیہ السلام نے کہہ دیتا تے آپ دی اجازت دے نال ایک چھوٹا جا لشکر تیار ہو گیا، جنہ دے اندر حضرت عثمان تے آپ دی بیوی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا اے بھی نالے۔ نبی پاک فرماندے نے عثمان تسی بھی چلے جاؤ، اے میری بیٹی رقیہ تو بھی عثمان دے نال چلی جاؤ جا کے حبشے دے اندر اپنا ایمان محفوظ کرو، حبشے دے اندر تسی چلے جاؤ، جدوں مکے دے حالات بہتر ہون گے یا کوئی اللہ فیصلہ کرے گا پھر تسی واپس پلٹایا جے۔ نبی پاک علیہ السلام دی اجازت نال عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اس قافلے نو نال لے کے چل پے،
ہے اور انہاں دے اندر حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ اے بھی قافلے اندر موجود نے، حتیٰ کہ نبی پاک آپ دی اجازت دے نال نبی دا چھوٹا جا لشکر مکے تو روانہ ہویا تے چلدا چلدا حبشے دی سرزمین تے پہنچیا تے حبشے والیاں نو پتہ چلیا انہاں نے پناہ دیتی، نبی پاک دے صحابہ دی عزت تے قدر کیتی، انہاں نو اوتھے رہن واسطے جگہ دے دیتی۔ اے مکے دے مشرکین ویکھ دے پتہ کر دے کہن لگے نبی پاک دے فلاں فلاں جڑے صحابہ نے او سانو نظر نہیں آ رہا تے پتہ کر دے کھرا کر دے اے بھی حبشے دی طرف چلے گئے تے نجاشی بادشاہ دے کول جا کے کہن لگے اے نجاشی بادشاہ ساڈے مکے وچوں کچھ لوگ جڑے نے تواڈے کول آئے نے، ساڈا آپس اندر کوئی اختلاف ہے تے اسی آپ ہی اوندا بہتر حل کر سکنے ہاں تے تانوں کی حق ہے جڑے مکے دے وچوں ساڈے نال اختلاف دی وجہ تو لڑ جھگڑ کے رس رسا کے ساڈے کول آئے نے تے تسی انہاں نو اپنے کول کیوں رکھیا ہے، انہاں لوگاں نو تسی ساڈے حوالے کرو۔ نبی پاک دا گمان ایتھے سچا ثابت ہویا، انہاں نے منگیا کہ وہ لوگ ساڈے حوالے کرو، اے مشرکین کفار مکے دے، لیکن آپ نے فرمایا سی ہے تے عیسائی بادشاہ ہے لیکن تانوں پناہ ضرور دے گا۔ اے نجاشی بادشاہ کہن لگا اے بات ٹھیک ہے، مکے دے وچوں چل کے آئے نے تے میرے کول حبشے دے اندر آ گئے نے، میں انہاں نو پناہ دے چکے ہاں تے میں تواڈی کلیاں دی گل سن کے فیصلہ نہیں کراں گا، انہاں نو بھی بلا کے لے آنا، انہاں دے نال بھی گل کراں گا، وہ بھی دسن گے، تواڈی بھی سناں گا تے انہاں دی بھی سناں گا، پھر جو فیصلہ ہوئے گا کر دیاں گا۔ انہاں نو نبی پاک علیہ السلام دے صحابہ نو نجاشی بادشاہ دی عدالت دے اندر پیش کیتا گیا۔ نجاشی بادشاہ کہن لگا اے نبی پاک دے صحابہ جڑے تسی انہاں سفر لمبا طے کر کے آئے جے، آ تواڈے پیچھے آ گئے نے کہ ساڈا آپس اندر ذاتی کو مسئلہ ہے تے تسی دسو کی وجہ ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ دے وچوں جعفر تیار رضی اللہ تعالی عنہ اگے بڑھ کے کہن لگے کہ اے نجاشی بادشاہ تو بھی پناہ دینی تے تیری مرضی، اگر انکار کرنا تے تاں بھی تیری مرضی، اساں مکہ اپنی مرضی نال تے پیغمبر دے حکم نال چھڈ کے آئے ہاں، اسی اس واسطے چھڈ کے آئے ہاں کہ مکے اندر جڑا اللہ دا نبی ہے اندے تے اللہ پاک نے احکام جاری فرمائے نے، اللہ نے انہوں حکم دیتا ہے، اس پیغمبر نے توحید دی واز کی دیئے، انہاں نو حلال تے حرام دی تمیز سکھائیے، انہاں نے اس پیغمبر دی دعوت ٹھکرا دیتی ہے، انہاں نبی پاک علیہ السلام نو پریشان کیتا ہے، اے ساڈے تے ظلم و زیادتی کرتے نے، لہٰذا اسی انہاں نال کوئی انہاں نال اپنی نسبت نہیں جوڑاں گے، ساڈا تے انہاں دا کوئی آپس اندر تعلق نہیں، اسی سچے نبی دے منن والے، اے ساڈے پیغمبر دا انکار کرن والے۔ تے بادشاہ نجاشی کہن لگا اے جعفر تیار رضی اللہ تعالی عنہ میں تواڈی بات دی کیویں تصدیق کراں گا، مینوں کیویں پتہ چلے گا کہ جڑا تواڈا پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم ہے او کیویں دا سچا نبی ہے، اس اللہ دے پیغمبر تے جو اللہ نے دین نازل کیتا ہے کیا تانوں وی اون دے وچوں کچھ آندا ہے کہ نہیں؟ ہے تواڈے علم اندر کوئی بات تے ذرا اے دسو جیڑا دین اللہ پاک نے تانوں عطا کیتا ہے، جیڑا اللہ پاک نے وحی دے ذریعے دین نبی تے نازل کیتا ہے، اس دین اندر تسی ساڈے عیسیٰ علیہ السلام نو کی تسلیم کر دیو، مریم علیہ السلام نو کی تسلیم کر دیو، ذرا مینوں بھی دسو پتہ چل جائے۔ تے حضرت جعفر تیار بادشاہ عیسائی نجاشی بادشاہ
انہاں دی عدالت دے اندر چند ایک نبی دے صحابہ دا لشکر تے اے نجاشی دے سامنے کہن لگے اللہ پاک نے تواڈے جڑا عیسیٰ علیہ السلام جن دے تسی پیروکار جے اللہ پاک نے جڑا نبی پاک علیہ السلام تے قرآن نازل کیتا ہے ان دے اندر عیسیٰ علیہ السلام دی امی دا ذکر بھی کیتا ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا اللہ پاک نے مریم دا تذکرہ ذکر کیتا ہے ان دے اندر اللہ پاک نے عیسیٰ علیہ السلام دا ذکر بھی کیتا ہے تے اللہ پاک نے جڑا اپنا کلام عیسیٰ علیہ السلام دے بارے نبی پاک دے نازل کیتا ہے اس دے اندر اسی تے عیسیٰ علیہ السلام نو انی عبداللہ اسی تے اللہ دا بندہ سمجھنے او اللہ دا بندہ سی اللہ نے ان دے اوتے کتاب نازل کیتی ہے اللہ نے عیسیٰ نو اپنا نبی تے پیغمبر بنایا ہے بغیر باپ دے پیدا کیتا ہے اے اللہ پاک دی قدرت ہے اللہ پاک نے عیسیٰ علیہ السلام نو اتنا مقام و مرتبہ دیتا ہے لیکن ساڈا پیغمبر جندہ سی کلمہ پڑھ کے آیا او آخری نبی ہے تھوڑے نے قلیل تعداد بادشاہ نجاشی عیسائی ان دی عدالت دے اندر نبی پاک دے تھوڑے صحابہ نے حق بیان کیتا ہے کیونکہ اللہ پاک نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا جے تسی نبی پاک دے صحابہ دی طرح ایمان لے کے آؤ گے پھر تواڈا ایمان پسند ہے نبی پاک دے تھوڑے صحابہ بادشاہ دی اس دی سلطنت جا کے ان دی ریاست اندر نجاشی بادشاہ دے سامنے کھڑے ہو کے پھر بھی حق دا پیغام دیتا نبی پاک دے صحابہ نے اے نجاشی بادشاہ سندا تے جدو نبی پاک علیہ السلام دے صحابہ دے کولوں قرآن سندا ہے تے آپ اپنی نظر جھکا کے اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے رون لگ پیا کہن لگا میں محمد صلی اللہ علیہ وسلم دے کول ہوندا تے میں آپ دا کلمہ پڑھدا مسلمان لیکن نبی پاک علیہ السلام آپ دا نجاشی دے کولا کے دعوت دین تو پہلے اے نجاشی بادشاہ پہلے ہی فوت ہو گیا اور ایسے نجاشی بادشاہ دا نبی پاک علیہ السلام نے غائبانہ نماز جنازہ ادا کی تھی اے نبی پاک دے صحابہ نے فرمایا سارے انبیاء دے وچوں سب تو پہلے اگر میاں بیوی خاون تے بیوی نے اللہ دے دین واسطے ہجرت کیتی ہے او لوط علیہ السلام نے ابراہیم نال ہجرت کیتی ہے اور انہاں دے بعد حضرت عثمان تے نبی پاک دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ فرمایا میری بیٹی تے میرا عثمان جڑا میرا دماد ہے انہاں دوواں میاں بیوی نے اللہ دے راہ دے اندر اللہ دے دین واسطے ہجرت کیتی ہے اس تو بعد اس تو پہلے لوط علیہ السلام تو لے کے تے حضرت عثمان تک دوویں میاں بیوی نے اللہ دے رستے اندر کسے بھی ہجرت نہیں کی تھی یہ بھی شرف حاصل ہے ہو نبی پاک مکے دے اندر مکے دے لوگ پریشان کرتے نے ایک وقت آیا نبی پاک مدینے دے اندر چلے گئے تے جدو نبی پاک مکے دے اندر موجود نے تے ایک دن حضرت ابو بکر تے حضرت عمر حضرت عثمان رضی اللہ تعالی عنہم اے تین نبی پاک دے صحابہ آپ دے نال نبی پاک علیہ السلام احد دے پہاڑ دے اتے کھڑے نے اس پہاڑ دے اندر حرکت آ گئی انہیں ہلنا شروع کر دیتا نبی پاک علیہ السلام اس پہاڑ نو فرماندے نے اپنا قدم ماریا فرمایا اے احد پہاڑ رک جا تینو پتہ نہیں فَلَيْسَ عَلَيْكَ إِلَّا نَبِيٌّ ایک تیرے ہوتے ایک اللہ دا نبی ہے وَصِدِّيقٌ اور ایک ابو بکر صدیق ہے اور دوسری بات فرمائی وَشَہِیدان دو تیرے ہوتے شہید کھڑے نے ایک حضرت عمر تے دوسرے حضرت عثمان رضی اللہ تعالی عنہما اے بھی حضرت عثمان
دی فضیلت ہے، آپ نے پہلے ہی پیغام دے دیتا ہے، اے عثمان رضی اللہ تعالی عنہ اور اے حضرت عمر رضی اللہ تعالی عنہ، تو انہوں موت آئے گی، شہادت دی موت ملے گی، اللہ دے رستے دے اندر شہید ہو گے، شہادت دا جام نوش کرنا پوے گا۔ عثمان نو اللہ پاک نے بڑی عظمت فضیلت دیتی ہے۔ ایک دن سیدنا حضرت ابو موسیٰ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میں نبی پاک علیہ السلام دی تلاش اندر نکلیا، پتہ کراں نبی پاک علیہ السلام کس جگہ تے کس مقام تے نے۔ میں لوگاں دے کولو پوچھیا تے لوگاں نے مینوں کہہ دیتا نبی پاک علیہ السلام فلاں باغ دی طرف نکلے نے، تے میں بھی اس باغ دی طرف نبی پاک دے پیچھے پیچھے پوچھدا چلا گیا، تے اس باغ دے اندر جا کے دیکھیا نبی پاک علیہ السلام ایک کھوہ دے اندر نبی پاک علیہ السلام اپنے پیر لٹکا کے بیٹھے نے، گرمی دا موسم ہے تے آپ اس کھوہ اندر اپنے پیر لٹکا کے ٹھنڈک محسوس کر لینے گرمی دی شدت دی وجہ تو۔ تے حضرت ابو موسیٰ رضی اللہ عنہ فرماندے نے، میں بھی نبی پاک دی خدمت دے اندر پیش ہو گیا، آپ نو ویکھیا تے میں کیا اج میں اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی پہرے داری کرانگا۔ اس باغ دے دروازے تے جڑا کھجور دے پتیاں یا کھجور دیاں ٹہنیاں دا دروازہ بنایا ہے، میں اس دروازے تے جا کے کھڑا ہو گیا۔ ادھروں ابو بکر رضی اللہ تعالی عنہ اے بھی پوچھ دے اس باغ دے دروازے تے آ کے پہنچے، انہاں نے آ کے اس دروازے نو کھولن دی کوشش کی تھی تے میں ابو بکر نو روک دیتا، تسی کون ہو؟ کہن لگے میں ابو بکر، تے کہن لگے میں اللہ دے نبی دے کولوں پہلا اجازت لواں گا پھر اندر آن دی اجازت دے آنگا۔ ابو موسیٰ نے نبی پاک دی خدمت سوال کیتا کہ ابو بکر دروازے تے باغ دے اندر داخل ہونا چاہندے نے، اے اللہ دے نبی دسو اندر آن دی اجازت ہے کہ نہیں؟ نبی پاک علیہ السلام نے فرمایا، اے ابو موسیٰ اے اذن اس دوں اجازت دے دو، اے اذن لاہو انہوں اجازت دے دیو، ابو بکر صدیق نو اندر آ جائے، باغ دے اندر داخل ہو جائے۔ تے اگلی بات فرمائی، وَبَشِّرْهُ بِالْجَنَّةِ نال اللہ دی جنت دی خوش خبری دے دیو۔ ابو بکر جنت دا وارث تے مالک ہے، اللہ ابو بکر نو جنت عطا فرمائے گا۔ ابو بکر نبی پاک علیہ السلام دے آ کے سجے پاسے بیٹھ گئے، تے جس طرح نبی پاک نے اپنے قدم اس کھوہ دے اندر لٹکائے نے، ابو بکر نے بھی اسی طرح لٹکا دیتے، آپ دے نال بیٹھ گئے۔ اجے تھوڑی دیر گزری، حضرت عمر دروازے تے آ گئے، انہاں واسطے اجازت طلب کیتی گئی، آپ فرماندے نے انہاں نو اجازت دے دیو، وَبَشِّرْهُ بِالْجَنَّةِ تے نال اللہ دی جنت دی خوشخبری بھی دے دیو۔ تے تیسرے نمبر تے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ آئے، نبی پاک علیہ السلام دے کولوں پھر ابو موسیٰ نے اجازت طلب کی تھی، فرمایا ہون تواڈے داماد حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے نے، تے او بھی اس باغ دے اندر تواڈے کول آنا چاہندے نے، تے انہاں واسطے کی حکم ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا انہاں نو اجازت دے دیتی جائے، وَبَشِّرْهُ بِالْجَنَّةِ ایک تے انہاں نو خوشخبری دے دیو عثمان نو، اے اللہ دی جنت دے وارث نے، تے دوسری بات فرمائی الا بلوا ستصیبہ انہاں نو ایک وقت آئے گا، مصیبت آئے گی، تکلیف پہنچے گی، پریشانی آئے گی، اس مصیبت عثمان صبر کرے گا، ثابت قدم رہے گا، اللہ اندے صبر دا بدلہ عثمان نو جنت عطا کرے گا۔ فرمایا جاؤ دروازہ کھولو تے پہلے جنت دی خوشخبری دیو، تے نال عثمان نو اے بھی کہہ دیو کہ جیڑی تواڈے تے مصیبت اور پریشانی آئے اندے تے تسی صبر کرو گے، اللہ صبر دا بدلہ جنت دے گا۔ نبی پاک علیہ السلام نے اجازت دیتی، عثمان بھی اندر آ گئے، ابو بکر بھی اندر، عمر بھی اندر، نبی پاک دے کول
3 نبی پاک دے صحابہ نے ایتھے نبی پاک علیہ السلام نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت دا ذکر کیتا ہے۔ انہاں نو مدینے دے لوگ پریشان کرن گے، مدینے اندر عثمان رضی اللہ تعالی عنہ انہاں تے ظلم و زیادتی کیتی جائے گی، لیکن عثمان رضی اللہ تعالی عنہ اس ظلم تے زیادتی نو برداشت کرے گا، اے صبر کرے گا، اللہ ان دے صبر دا بدلہ اس نو جنت عطا کرے گا۔ اے عثمان دی عظمت اور فضیلت۔ اسی طرح نبی پاک علیہ السلام ایک دن اپنے حجرے دے اندر تشریف فرمانے، ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دے کول تشریف فرمانے تے آپ اپنے حجرے دے اندر لیٹے نے تے آپ دی ران مبارک یا پنڈلی تو کپڑا تھوڑا جا پیچھے ہٹیا تے بے تکلفی نال نبی پاک علیہ السلام لیٹے نے تے باہروں دروازے تے دستک آئی، پوچھا گیا کون دروازے تے؟ جی ابو بکر۔ اندر آن دی اجازت لئی، نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر بیٹھ گئے۔ تھوڑی دیر گزری تے حضرت عمر بھی آ گئے۔ نبی پاک علیہ السلام نے اجازت دیتی، جس طرح نبی پاک پہلے بے تکلفی نہ لیٹے نے، آپ اسے حالت اندر پنڈلی تو کپڑا پیچھے ہٹے ہے، نبی پاک اسے حالت دے اندر لیٹے رہے۔ حضرت عمر بھی نبی پاک دی خدمت دے اندر آ کے بیٹھ گئے، اور ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہما یہ دوویں نبی پاک علیہ السلام دے سسر نے۔ ابو بکر دی بیٹی ام المومنین عائشہ رضی اللہ تعالی عنہا نبی دے نکاح اندر تے عمر دی بیٹی سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دے نکاح اندر، اے دوویں نبی پاک دے سسر نے تے آپ دی خدمت دے اندر تشریف فرمانے۔ اجے تھوڑی دیر گزریے، باہروں دروازے تو پھر دستک آئی، پوچھا ہن کون ہے؟ جی عثمان رضی اللہ تعالی عنہ۔ فرمایا ذرا تھوڑی دیر رک جانا، پھر اجازت ملے گی پھر اندر آیا جے۔ عثمان بوئے تے دروازے تے کھڑے نے، نبی پاک نے اندر آن دی اجازت نہیں دیتی۔ آپ پہلا لیٹے نے، اٹھ کے بیٹھ گئے، اپنے کپڑے درست فرمائے تے پھر آپ فرما دے نے عثمان نو اندر آن دی اجازت دے دیتی جائے۔ فرمایا ہون آؤ۔ حضرت عثمان نبی پاک دی خدمت دے اندر تشریف لے آئے، آپ دے کول بیٹھے، جیڑی بھی گل بات کرنی ہے یا جس مقصد واسطے ملاقات ہے نبی پاک دے نال صحابہ نے کی تھی۔ ابو بکر بھی چلے گئے، عمر بھی اٹھ کے چلے گئے، عثمان بھی اٹھ کے چلے گئے تے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے، اے میرے سر دے تاج پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، میں جو منظر ویکھے ہے کیا تہاڈی نظر اندر او مقام جو عثمان دا مقام ہے، ابو بکر صدیق دا مقام نہیں، عمر دا مقام نہیں؟ نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ کس طرح؟ فرمایا تسی بے تکلفی نہ لیٹے رہے، تہاڈی پنڈلی تو کپڑا بھی پیچھے ہٹیا سی تے جدوں عثمان آئے نے تسی اٹھ کے بیٹھے، اپنے کپڑے درست کیتے تے پھر تسی عثمان نو اندر آن دی اجازت دیتی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے عائشہ رضی اللہ تعالی عنہا، اے بات جو تیرے ذہن اندر ہے اے بات نہیں، اللہ پاک دی زمین دے اوتے ابو بکر بھی بڑی عظمت فضیلت والا، حضرت عمر بھی بڑی عظمت فضیلت والا، تے میں عثمان دا اس واسطے حیا کیتا ہے، عثمان ایک تے نبی پاک علیہ السلام دا دماد ہے، آپ دی بیٹی عثمان دے نکاح اندر ہے، نبی پاک نے اپنی امت نو پیغام بھی دیتا ہے جڑا تہاڈی بیٹی دا خامند ہے، اپنی بیٹی دے خامند اپنے اس دماد دی ہر لحاظ نال عزت قدر کرو۔ تے دوسری بات نبی پاک نے فرمائی الا استحیی من رجل تستحیی منہ الملائکہ، اے عائشہ کیا میں عثمان دا حیا نہ کراں جس عثمان دا حیا اللہ دے پاک باز فرشتے بھی کر دینے۔ فرمایا میری امت وچوں سب تو زیادہ غیرت مند حیادار
حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے تے دین دے معاملے اندر فرمایا سب تو زیادہ سخت حضرت عمر فاروق نے، تے میری امت واسطے سب تو زیادہ شفقت رکھن والے، امت نال پیار تے محبت کرنے والے سب تو زیادہ ابو بکر نے، ساری امت دے وچوں سب تو زیادہ حیادار حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے۔ او عثمان رضی اللہ تعالی عنہ جنہ دا اللہ دے فرشتے بھی حیا کردے نے، او عثمان رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام تشریف فرمانے تے آپ فرماندے نے میرے صحابہ اللہ پاک دے حکم نال اللہ پاک نے حکم دیتا ہے تبوک واسطے تیاری کرنی ہے، تے صحابہ اپنا اپنا مال پیش کرو، لیاؤ اپنا اپنا مال، اس جنگ تبوک واسطے تیاری کرو۔ نبی پاک دے صحابہ نے مال پیش کیتا تے حضرت عثمان نے کتنا مال پیش کیتا؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کلیاں نے 1000 اٹھ نبی پاک دی خدمت دے اندر پیش کیتا تے 70 گھوڑے نبی پاک دی خدمت دے اندر پیش کیتے تے 70,000 درم نبی پاک دی خدمت دے اندر پیش کیتے، 10,000 دینار نبی پاک دی خدمت دے اندر پیش کیتے، سونا تے چاندی نبی پاک دی خدمت دے اندر تقریباً سونا 5.5 کلو دے قریب اے نبی پاک دی خدمت دے اندر پیش کیتا۔ جدو سونے چاندی دے سکے نبی پاک نو پیش کیتے، آپ دی گود اندر آپ دے دامن دے اندر رکھ دیتے گئے۔ نبی پاک علیہ السلام سارے صحابہ دی طرفوں جو مال آیا اس دی طرف بھی نظر دوڑائیے، عثمان دی طرفوں جو مال آیا ہے کلے عثمان نے ساری جنگ واسطے اپنیاں سواریاں پیش کیتیاں نے۔ 5.5 کلو سونا نبی پاک نے اپنی گود اندر رکھیا تے انہاں نو نبی پاک انہاں سکیاں نو پلٹ دینے تے کدے نبی پاک علیہ السلام اپنی گود دی طرف اپنے دامن دی طرف ویکھ دینے، کدے عثمان دے چہرے دی طرف، نال ہی نبی پاک آسمانہ دی طرف نظر اٹھا دینے تے آپ فرما دیندے نے، بشارت دیندے نے ما ذر عثمان ما عامل بعد الیوم، اے عثمان رضی اللہ تعالی عنہ جیڑا جذبہ ایمان جذبہ ایثار اج تیرا تسی جذبہ پیش کیتا ہے، اج دے بعد ما عامل بعد الیوم، اج دے بعد کوئی بھی عمل نہ کرو پھر بھی جنتی جے۔ فرمایا اے تہاڈی کوئی نیکی کافی ہے تہاڈی نجات لئی، اج دے بعد تہاڈے باطل جو اعمال ہون گے جیڑیاں تہاڈے اندر کمیاں یا عیب پائے جان گے اللہ تانوں انہاں دے بارے نہیں پوچھے گا۔ اے عثمان جیڑا اللہ دے دین واسطے اللہ دی توحید لئی تساں اپنا مال پیش کیتا ہے، عثمان ما ذر عثمان ما عامل بعد الیوم، اے عثمان آ جڑی تساں نیکی کیتی ہے، آ جڑا تساں مال پیش کیتا ہے، آج دے بعد تہاڈی تسی نیکی نہ بھی کرو تے پھر بھی جنتی ہو۔ او عثمان رضی اللہ تعالی عنہ ایک دن نبی پاک علیہ السلام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بھی بیٹھے نے، آپ فرماندے نے میرے صحابہ میں مدینے دے اندر جڑی مسجد نبوی ویکھنا تہاڈی تعداد زیادہ ہو رہی ہے تے مسجد دے اندر جگہ کم پے گئی ہے، مسجد دی وسعت واسطے مسجد دی توسیع واسطے مسجد نو کھلا کرن واسطے آ جڑا مسجد دے نال جڑی جگہ پئی ہے اے کون ہے جڑا مینوں خرید کے دے گا، میں ان دے عوض اللہ دی جنت دا ضمانتی ہننا۔ فرمایا تسی آ جگہ لے کے دیو تے کون ہے خوش نصیب جڑا مینوں اے مسجد واسطے جگہ خرید کے دے، میں اس دے بدلے اللہ دے کولو جنت لے کے دینا، جنت دی خوشخبری دینا۔ کلے عثمان رضی اللہ تعالیٰ فرمان لگے اے اللہ دے پیغمبر تسی پتہ کرو
ان دی قیمت کنی کوئے؟ آپ نے پوچھیا 25,000 اشرفی بنی، کلے عثمان نے ادا کر دیتے پیسے، 25,000 اشرفی کلے عثمان نے ادا کی تھی۔ فرماندے نے اللہ دے پیغمبر میں تواڈے کولوں سنے آئے تے میرے نال میری دولت جڑی ہے مسجد واسطے لا دیو تے مینوں اللہ دے کولوں جنت لے کے دیو، میں اللہ دی جنت واسطے اپنیاں اشرفیاں پیش کرنا، اللہ دی جنت واسطے میں دنیا دی دولت نو پسند نہیں کردا، میں اللہ دی جنت نال دنیا دی دولت دے کے سودا کرنا۔ حضرت عثمان نے اپنا مال پیش کر دیتا، اور نبی پاک علیہ السلام اس تو بعد ایک او بھی وقت نبی پاک دی زندگی اندر آیا جدوں نبی پاک بدر دے میدان دے اندر اپنے صحابہ نو لے کے نکلے۔ انہاں دناں اندر نبی پاک علیہ السلام دی پیاری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا اے بیماری دی حالت اندر نبی پاک نے فرمایا اے میرے عثمان تساں میری بیٹی دا علاج معالجہ کرواؤ، انہاں دی خدمت کرو، انہاں دے کول تسی رہو گے تے میں چلے ہاں جڑا سی جہاد کران گے، اس جہاد اندر بھی تہاڈا حصہ ہے، مال غنیمت اندر بھی تہاڈا حصہ آئے گا۔ نبی پاک علیہ السلام بدر دے میدان اندر اللہ پاک نے بدر دے اندروں فتح نصیب کی تھی۔ آپ واپس پلٹے بڑے خوش، نبی پاک علیہ السلام بڑے راضی تے بڑی خوشی خوشی نبی پاک مدینے دے اندر مدینے دی گلی اندر داخل ہوئے۔ عثمان بھی نظر نہیں آیا، آپ دی بیٹی رقیہ بھی نظر نہیں آئی۔ آپ دے آن تو پہلے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے رقیہ جدوں فوت ہوئی ہے انہاں نو غسل کفن دے کے نبی پاک دے آن تو پہلے دفن کر دیتا، قبر دے اندر اٹھا کے مٹی پا دیتی۔ عثمان بھی بڑے پریشان، نبی پاک بھی بڑی خوشی خوشی، لیکن اللہ دی مرضی جدوں چاہے اللہ خوشی نو غمی اندر تبدیل کر دے یا غمی نو خوشی اندر تبدیل کر دے۔ نبی پاک بڑے خوش نے تے آپ مدینے دے اندر نے آپ دی بیٹی نظر نہیں آئی تے آپ نو جدو پتا چلے بیٹی دی قبر تے گئے، عثمان دے کول جا کے نبی پاک علیہ السلام اپنی بیٹی واسطے دعائے خیر کی تھی، مغفرت بخشش دی دعا کی تھی، درجات دی بلندی دی دعا کی تھی۔ عثمان نو بازو تو پکڑیا، اپنے سینے دے نال لگا کے فرمایا اے عثمان میری بیٹی جڑی میرے چہرہ دکھان تو بغیر انہوں تساں دفن کر دیتا ہے تے مینوں تواڈے تو زیادہ صدمہ ہے، اے عثمان تسی کیوں روندے ہو؟ فرمایا جیڑی تواڈی وجہ تو میری لوگاں دے اندر قدر سی ہو، میری تواڈی وجہ تو جو قدروں دی نسبت ٹوٹ گئی ہے۔ میرا نال تے لوگ محبت کرتے ہی تاں سی، میرے نال پیار اس وجہ تو کرتے سی کہ تواڈی بیٹی دی نسبت کے نبی پاک دا دماد ہے۔ فرمایا پریشان نہ ہو، مینوں تیرا ایمان پسند ہے، تیری غیرت پسند ہے، میں تیرا نکاح اپنی دوسری بیٹی ام کلثوم دے نال کر دیاں گا۔ ام کلثوم نال نکاح کر دیتا گیا۔ اے او عثمان رضی اللہ تعالی عنہ نے جنہاں نے مسجد نبوی دی جگہ خریدی، جنہاں نے تبوک واسطے اپنیاں سواریاں پیش کیتیاں، اپنا مال و زر پیش کیتا، جنہاں دے نکاح دے اندر نبی پاک دیاں دو بیٹیاں آئیاں۔ او عثمان رضی اللہ تعالی عنہ جنہاں نو اللہ پاک نے بڑی عظمت فضیلت دیتی، اس عثمان رضی اللہ تعالی عنہ نو اج دے دن 18 ذوالحجہ نو بے دردی دے نال ظلم تے شدت دے نال شہید کیتا گیا، مسجد نبوی دے وچوں کڈ دیتا گیا، مصلی بھی کھولیا گیا، ممبر بھی کھولیا تے آپ نو شہید کر دیتا گیا۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام جس دن عثمان رضی اللہ تعالی عنہ شہید ہوئے نے کتنی عظمت فضیلت ہے۔ اس رات نبی پاک علیہ السلام نو خواب دے اندر عثمان دے نال ملاقات ہوئی ہے۔ آپ فرماندے نے عثمان بڑے دن ہو گیا عثمان جڑا تسی روزہ رکھیا اللہ دی جنت دے اندر آ کے ساڈے کول تسی افطار کرے آجے۔ فرمایا کہ تسی میرے کول آؤ، اج تہاڈا روزہ اللہ دی جنت دے اندر کھلے گا۔ اس دن
باغیاں اور بلوائیاں بے ایمانہ نے حضرت عثمان نو شہید کیتا، اور روزے دی حالت اندر حضرت عثمان نے اپنی جان اللہ دے نام تے پیش کیتی۔ آپ دی خواب نبی پاک علیہ السلام دی ملاقات ہوئی تے آپ نے روزے دی نیت کیتی، روزہ رکھیا، شہید ہو کے اللہ دی جنت دے وارث بنے۔ اس واسطے اللہ کو دعا کرنی چاہیے کہ اللہ پاک نبی دے صحابہ دی طرح سانو جذبہ ایمان اپنان دی توفیق عنایت فرمائے۔ جو ساڈے اندر کمیاں بیشیاں نے اللہ دور فرمائے، خالص دین دی اللہ سمجھ عطا فرمائے۔ اللہ نبی پاک دے صحابہ دی طرح عزت اور غیرت مند سانو بنائے، عزت غیرت دی زندگی نصیب فرمائے، ایمان سلامت رکھے، موت ایمان دی حالت اندر اللہ نصیب فرمائے۔ اللہ نبی پاک دے صحابہ دا مرن تو بعد سانو ساتھ نصیب کرے۔ وما علینا الا البلاغ المبین۔